واسطے سو مومن دے سال بعد برسی منینے ہیں عرس منینے ہیں خوشی منینے ہیں کیا وجہ ہے یارو اوندے بنجڑ تا کام ضرور ہوں دے مگر ایک کام تے مصیبت تھوڑی ہے حضور دے نال ملاقات دی خوشی زیادہ ہے کیونکہ میرے آقا تاجدار کائنات نے فرمایا یوسل الحبیب الی الحبیب فرمایا موت ایک بولے یا بل کراس کرو تیار دے نال ملاقات ہوئے دے ایمان دے اثر رو دے ہیں اسا یقیناً کام کنے نیر وہے دے ہیں دے قبر دے اندر مومن خوشیاں منے دے ایمان دے کہ قبر دے اندر بددعا دے مکھڑے والے محبوب دا دیدار ہو سبحان اللہ ایمان سے اللہ تعالیٰ فرمائے دے موت میں دیتی ایوی میرا انعام ہے تے ہر قبر بھی برابر نہیں ہو دی فرمایا قبر بھی میرا انعام ہے یاد رکھنا مومن جدا دنیا تمہیں دے رب تعالیٰ عزت اتنی آنے دے فرمایا جدا فوت ہو گئے انہی کو غسل دے وہ کلے تسا نہیں میرے ملائکہ بھی نالو سے ایدہ جنازہ پڑھو کلے تسا نہیں میرے ملائکہ نالو سے فرمایا تسا قبر میں چلے آو قبر اندھارا ضرور ہے ناگا تے پچھو اندھا گھر ہے یقیناً ہر کہیں واسطے کہنی ہے جندے سینے وچ حضور دا پیار ہو سی آقا دی محبتی شمع روشن ہو سی جدا قبر دے اندر بیسی انہوں آمنہ دے لال جلوہ گر ہو سی یہ واسطے جتا حضور قدم رکھے مدینہ طیبہ دے اندر حضور کہنا آیا نا یسر بھائی مصیبتاں دا گھر آئی لوگ در تو مدینہ شہر دے وچو یسر تو گزر دے نا جو مصیبتاں چمبڑ میں نیانا تے میرے حضور دا قدم لگے نا میرے آقا مسجد نبوی پاک دے اندر قدم رکھے نا اپنے حجرے میں تشریف گھنا نا فرمایا ما بین بیتی و منبری روضت من ریاض الجنہ فرمایا اے میرا منبر تے میرا جڑا گھر جنت دا ٹکڑا ہے توجہ ہے حضور یسرے بچ قدم رکھیں یسرے بچ جنت دا ٹکڑا بنو سونے آجا تو سچا پر قدم رکھو آقا مومن دی قبر تسا جلوہ گر ہو اے اندھیرے دا گھر ہے لوگاں قبر دے ڈر سنا جگر ڈال چھوڑنا آقا جنات دی آمد ہو سی قبر دے اندر بھائی محمد رب نواز نال تو دی ملاقات ہو سی تسا دیدار کرے سو ساکتا مٹی دا دھیر نظر دے آقا ایک قبر کیا ہے میرے آقا تاجدار کائنات نے فرمایا قبر المؤمن روضۃ من ریاض الجنہ فرمایا جڑی مومن دی قبر اے جنت دا باغ ہے سبحان اللہ مومن دی قبر کیا ہے جنت دا باغ ہے ایمان سے فرمایا ثم اماتہ فاقبرہ اسا تو موت دیتی ہے موت بھی انعام ہے قبر بھی میں رب دا انعام ہے ایمان سے مومن قبرہ وچ مردے نہیں مومن قبرہ دے اندر نہیں مردے کوئی ہونتا یقینا جڑے ناہر منیدنا مولوی تقی عثمانی آدھا پیا ایک نے فیس بک تے چلی ودی آدھا کھڑا اللہ والے مومن قبریں جڑا میں نے نا ولا انہاں دی توجہ عوام دے پاسے زیادہ تھی انہاں دا فیض عام ہوندے چستا ہے جو منکری منی کھڑا ہوئے مولانا تقی عثمانی آج بھی نیٹ دوتے موجود ہے آدھے اے ناکھو جو قبریں چل گئن مر گئن مٹی چ مل گئن انہاں دا تقی عثمانی مولوی جو بندیاں دا حکیم الامت اس وقت دا شیخ الاسلام سجنر او بھی منی کھڑے کہ مومن قبر دے اندر مر نہیں میں دا مٹ نہیں میں دا بلکہ قبر دوتے آمن والے کو فیض بھی دے دے قبر دے اندر توجہ تے مہربانی بھی فرمے دے رب تعالیٰ ہوں دے صدقے دنیا دے مشکل بھی حال